ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے وے جڑا تمام کائنات دا خالق و مالک رازق داتا ہے۔ نبی ولی سارے اس دے درد محتاج نے مگر وہ کسی دے درد محتاج نہیں۔ درود و سلام تاجدار مدینہ امام الانبیاء امام المرسلین امام المجاہدین آمینہ دے در یتیم شیمہ دے ویر صدیق دے غار یار حسن و حسین دے نانا جان میرے اور تاڑے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس سے اللہ پاک درود و سلام دی بارش نازل فرمائے۔ دعائے مغفرت آل رسول اہل بیت اصحابہ کرام تابعین اعظام اولیاء کرام ائمہ دین محدثین بزرگان دین رحمہ اللہ اجمعین اللہ پاک انہاں دیاں قبراں تے لکھاں کروڑاں رحمتاں نازل فرمائے۔ حضرات گرامی قدر محرم الحرام دے مہینے دے اندر جتے صحابہ کرام علیہ اجمعین تے تبرہ بازی کیتی جاندی ہے اوتھے اہل حدیثاں دے بارے بھی تبرہ بازی کیتی جاندی ہے۔ حضرات لوگاں نوں یہ تاثر دوایا جاتا ہے کہ اہل حدیث آل رسول نوں نہیں مانتے، اہل بیت نوں نہیں مانتے۔ یہ سراسر کھلم کھلا جھوٹ ہے۔ حضرات آل رسول اہل بیت جڑا انہاں نوں نہیں ماندا او لعنتی ہے، او بے ایمان ہے۔ جس قدر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال جس دا جتنا گہرا تعلق ہے سانو اس ہستی دے نال اونا ہی زیادہ محبت ہے اور پیار ہے، اور ساڈا عقیدہ اللہ دی توفیق دے نال بالکل قرآن و حدیث دے مطابق ہے۔ آل رسول اسی کنہاں نوں سمجھنے ہیں؟ بنو ہاشم دے اندر تمام کلمہ پڑھنے والے آل عباس، آل عقیل، آل جعفر اور آل علی نبی پاک دی آل دے اندر شامل ہے، اور اہل بیت نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حسنین کریمین دے متعلق بھی اہل بیت دا لفظ استعمال کیتا ہوئے۔ اس تو انہاں دی مزید جڑی شان مقام ہے اس اندر اضافہ ہوندا ہے۔ اس دا یہ ہرگز مطلب نہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے سیدہ فاطمہ حضرت علی حسنین کریمین دے بارے اہل بیت دا لفظ استعمال کیتا ہوئے تے نبی پاک دیاں بیویاں اہل بیت اندر شامل نہیں۔ اور جڑا بندہ نبی پاک دیاں بیویاں نو آقا دیاں اہل بیت نہیں مانتا
وہ قرآن دا بھی منکر ہے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دا بھی گستاخ ہے۔ حضرات آل لفظ نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں دے متعلق بھی استعمال ہویا ہے، اور بنو ہاشم کے اندر تمام کلمہ پڑھنے والے مسلمان جنہ دے صدقہ حرام ہے وہ اہل بیت کے اندر شامل ہے۔ بات نو سمجھن دی کوشش کرنی ہے، اور اللہ دی رحمت دے نال جڑا کوئی توجہ دے نال گفتگو سنے گا اور اس بات کا اس کو پتہ چل جائے گا اہل حدیث آل رسول دے بھی حبدار نے اور اہل بیت دے نال بھی محبت پیار کرنے والے نے۔ اہل بیت کی بات کرتے جے اسی اونا جڑے ذرات نے جنہ ذرات دے آقا علیہ الصلوۃ والسلام دے قدم مبارک لگے اسی تے اونا ذریعہ دے نال بھی محبت کرنے ہیں، اور جس پہاڑ دے نال آقا علیہ الصلوۃ والسلام نے پیار کیتا اسی اس پہاڑ دے نال بھی محبت کرنے ہیں۔ حضرات آل رسول اہل بیت انہاں دا مقام تے بڑا اعلیٰ ہے، وہ بڑی شان والے نے، بڑے مقام والے نے اور بڑی عظمت والے نے۔ کوئی عام انسان دی مسلمان دی بندہ گستاخی کرے، اس دی بے عزتی کرے، اس کو رسوا کرے، اسی تے اس بندے نو بھی اچھا نہیں سمجھتے۔ حضرات آل رسول اہل بیت دے نال اسی محبت تے پیار کیوں نہ کریے؟ آقا علیہ الصلوۃ والسلام مکہ اور مدینہ دے درمیان غدیر خم دے آقا علیہ الصلوۃ والسلام نے خطبہ ارشاد فرمایا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے حمد و ثنا تو بعد اللہ دی طرفوں میرے کول آن والا آوے، پیغام لے کے آوے، میں اس دے پیغام نو قبول کر لواں۔ میں تاڈے اندر دو چیزاں چھوڑ کے جا رہا ہاں، ایک رب دا قرآن ہے، دوجی میری اہل بیت ہے۔ آئیے مسلمانوں، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہاں نوں مضبوطی دے نال تھام کے رکھو گے کدی گمراہ نہیں ہوو گے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے غدیر خم دے پہلے قرآن دے بارے پیغام دیتا وے، اے جڑا قرآن ہے اس نو مضبوطی دے نال تھام کے رکھنا وے۔ او آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی اہل بیت دے بارے فرمایا وے اذکرکم اللہ فی اہل بیتی، اذکرکم اللہ فی اہل بیتی، اذکرکم اللہ فی اہل بیتی۔ میری اہل بیت دے بارے خیال کرنا، اہل بیت دے بارے خیال کرنا۔ آئیے مسلمانوں، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں اللہ دا واسطہ دینا یا اپنے اہل بیت دے بارے حضرات درد کر رہا وا۔ ساڈی محبت ساڈا پیار اہل بیت دے نال کیسی محبت ہے، کیسا پیار ہے۔ حضرات ذرا توجہ فرمانا، اہل بیت دا جڑا گھر ہے اس گھر دی جڑی مٹی ہے اسی اس مٹی نو جنت دیاں کیاریاں دے اندروں کیاری سمجھنے آ۔
قرآن تو بعد صحیح البخاری شریف دا مقام ہے ساڈے نزدیک، اس کے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے ممبر تو لے کے میرے حجرے تک جتنی بھی جگہ ہے جنتیاں کیاریاں دے اندروں کیاری ہے، جنت دے ٹکریاں دے اندروں ٹکراوے۔ حضرام درد کر رہے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، روضۃ من ریاض الجنہ، اے جڑی جنت جنت حضرات عرض کر رہا ہوں آقا نے فرمایا میرے ممبر تو لے کے میرے حجرے تک اے جڑی جگہ وے جنتیاں کیاریاں دے اندروں کیاری ہے، جنت دے ٹکریاں دے اندروں ٹکراوے۔ اسی اہل بیت دا کیوں احترام نہ کریے، اہل بیت دے نال اسی کیوں پیار نہ کریے؟ آئیے مسلمانوں اہل بیت اسی ہر نماز ہر رکعت دے اندر اہل بیت دا تذکرہ کرنے ہاں۔ ساڈا عقیدہ اے وے جڑا نماز ہر رکعت دے اندر سورۃ فاتحہ نہیں پڑھدا، سورۃ فاتحہ نہیں پڑھدا، اسی کہنے ہاں او دی رکعت ہی نہیں ہوندی۔ اسی نماز ہر رکعت دے اندر اہل بیت دا تذکرہ کرنے ہاں، آل رسول دا تذکرہ کرنے ہاں، اسی نماز دے اندر پڑھنے ہاں اہدنا الصراط المستقیم۔ اللہ سانو رستہ سیدھا دکھا دے، کنہ دا رستہ دکھانا میں صراط الذین انعمت علیہم، رستہ اونا لوگاں دا جنہ دے تو انعام کیتے نے۔ سوال ہے پیدا ہوندا وے اللہ پاک نے انعام کنہ دے کیتے نے؟ اور مسلمانوں حضرات عرض کر رہا ہوں سوال ہے پیدا ہوندا وے اللہ پاک نے انعام کنہ لوگاں دے کیتے نے؟ آئیے رب دے قرآن دے کولو پتہ کرنے ہیں۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے جڑا اللہ تے او دے رسول دی اطاعت کرے گا اللہ پاک انہوں ساتھ عطا فرمان گے، نبیاں دا ساتھ عطا فرمائے گا، صدیقین دا ساتھ عطا فرمائے گا، شہداء دا ساتھ عطا فرمائے گا، نیک لوگوں دا ساتھ عطا فرمائے گا۔ حضرات عرض کر رہا ہوں آل رسول اہل بیت دے جتنے بھی شہید نے شہداء دے اندر شامل ہے انہاں تے اللہ پاک نے انعام کیتے نے۔ حضرات ساڈا عقیدہ وے ساڈا ایمان ہے آل رسول اہل بیت والے تمام نیکوکار بندیاں دے اندر شامل ہے۔ اسی تے ہر رکعت دے اندر دعا کرنے ہاں اللہ سانو انہاں دا آساد عطا فرما جنہاں تے تو انعام کیتے نے۔ اللہ پاک نے انعام کنہ دے کیتے؟ آل رسول دے کیتے، اہل بیت دے کیتے، صحابہ دے کیتے۔ حضرات ہر رکعت دے اندر آل رسول دے اہل بیت دا تذکرہ کرنے ہاں انہاں دے ساتھ دیاں دعاواں کرنے ہاں۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے جڑا اللہ تے او دے رسول دی اطاعت کرے گا اللہ انہوں صدیقین دا، نبیاں دا، صدیقین دا، شہداء دا، صالحین دا ساتھ عطا فرما دے گا۔ اگے اللہ پاک خود ہی انہاں دیاں تعریفاں کر دے پہلے اللہ پاک خود ہی انہوں اچھا کہہ رہے ہیں۔ اللہ فرماندے نے وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ اللہ پاک
فرماندے نے اے جڑے ساتھ نے بڑے چنگے ساتھ نے، کہڑے چنگے ساتھ نے؟ نبیاں دے ساتھ بڑے چنگے جے، اور صدیقاں دے ساتھ بڑے چنگے نے، شہیداں دے ساتھ بڑے چنگے نے، اور نیک لوگاں دے ساتھ بڑے چنگے نے۔ دسے میرے آوا جڑا آل رسول دا گستاخ ہے حضرات وہ بھی لام دیے، اہل بیت دا جڑا گستاخ ہے وہ بھی لام دیے، جڑا صحابہ دا گستاخ ہے وہ بھی لام دیے۔ اسی رکعت دے اندر بھی آل رسول اہل بیت دا ساتھ اللہ دے کولو منگنے، ہر نماز ہر رکعت دے اندر اللہ دے کولو آل رسول اہل بیت دے ساتھ دا سوال کرنے، دعا کرنے، پھر تشہد تے بیٹھنے تے کہنے السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ اسی کہنے سلامتی ہوئے ساڈے تے اور اللہ دے نیک بندیاں تے سلامتی ہوئے۔ حضرات عرض کر رہا وا آل رسول والے تمام نیک نے، اہل بیت والے تمام نیک نے، ساڈی محبت ساڈا پیار اسی نماز اندر تشہد تے بیٹھ کے بھی انہاں دی خیر و عافیت واسطے اللہ پاک دے کولو دعا کرنے، اور سلام پھیرن تو پہلے تشہد تو بعد اسی آل ابراہیم تے درود بھی بھیجنے۔ آئیے مسلمانوں، لوگ کہندے نے اے آل رسول نہیں ماندے، اے اہل بیت نو نہیں ماندے، اور مسلمانوں اسی آل رسول نو بھی ماننے، اہل بیت نو بھی ماننے، اسی نماز کے اندر درود پڑھنے، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اسی نماز اندر درود پڑھنے، حضرات کہنے آل محبت آل محمد اللہ دیا رحمتاں اللہ دیا برکتاں نازل ہون ساڈے نزدیک آقا علیہ الصلوۃ والسلام دی آل دے اندر نبی پاک دیاں بیویاں بھی شامل نے، حضرت خدیجہ، حضرت عائشہ، نبی پاک دیا تمام بیویاں نبی پاک دی آل دے اندر شامل نے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آل دے اندر آل عباس، آل حارث بن عبد المطلب، آل علی، آل عقیل، آل جعفر، حسنین کریمین، زین العابدین، حضرات درد کریا موسیٰ کاظم، نکی تکی جتنے بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آل دے اندر شامل ہے۔ اسی نماز دے اندر درود پاک پڑھنے، سلام تو پہلے تشہد تو بعد اس درود دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آل دا تذکرہ وے۔ کئی لوگ درود او پڑھتے نے جس دے اندر نبی دی آل دا تذکرہ کوئی نہیں، کہ ہم دے سانو نے اے آل رسول نہیں ماندے، اے اہل بیت نہیں ماندے۔ آئیے مسلمانوں اسی آل رسول اہل بیت ساڈی جند جان نے، سسی انہاں دے نال محبت تے پیار کرنے۔ امام شافعی رحمت اللہ علیہ بیان کردے نے آل رسول اہل بیت دا جڑا مقام ہے انہاں واسطے یہ ہوئی کافی ہے۔ جس نماز دے اندر درود نہیں پڑھیا جاندا او نماز ہی اللہ نو قابل قبول کوئی نہیں۔ جس نماز دے اندر نبی دی آل دا تذکرہ نہیں کیتا جاندا، جس نماز دے اندر اہل بیت دا تذکرہ نہیں کیتا جاندا او نماز ہی اللہ نو قابل قبول کوئی نہیں۔ آئیے مسلمانوں
ساڈی محبت ساڈا پیار اسی کہنے ہر نماز دے اندر اگر درود پڑھو گے نبی دی آل تے تہاڈی نماز پھر ہی اللہ قبول کرے گا۔ حضرام تذکر شیخ الاسلام امام ابن تیمیہ رحمت اللہ علیہ بیان کرتے ہیں محبتم عندنا فرض واجب یؤجر علیہ۔ حضرت امام ابن تیمیہ رحمت اللہ علیہ بیان کرتے ہیں اللہ پاک نے آل رسول اہل بیت دی محبت نو فرض کر دیتا وے، واجب کر دیتا وے۔ اے نام دے نال جڑا محبت کردا وے، اے نام دے نال جڑا پیار کردا وے، اللہ پاک اس بندے نو بھی اجر عطا فرماندے نے۔ آل رسول اہل بیت دے نال جڑا پیار کردا وے، پیار کرن دی وجہ تو محبت کرن دی وجہ تو اللہ پاک اس بندے نو اجر عطا فرماندے نے۔ آئیے مسلمانوں اللہ دا قرآن اعلان کر رہا وے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ جدو اے آیت نازل ہوئی ہے آقا علیہ السلام حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر تشریف فرمانے آقا علیہ السلام نے فاطمہ نو بلایا وے، فاطمہ نو بلایا، حضرت علی نو بلایا، حسنین کریمین نو بلایا، اپنی چادر دے نیچے رہ لیندے نے۔ آقا علیہ السلام چادر اوڑ دینے، چادر دے نیچے سیدہ فاطمہ نے، چادر دے نیچے حضرت علی نے، حسنین کریمین نے اللہ دے کولو آقا دعا کر رہے نے اللہم ہؤلاء اہل بیتی فاذہب عنہم الرجس وطہرہم تطہیرا۔ نبی پاک علیہ السلام دعا کر دینے اللہ یہ میرے اہل بیت نے انہاں تو نپاکی نو دور کر دے، انہاں نو پاک صاف کر دے۔ حضرام درد کر رہا چادر دے نیچے کون سن؟ سیدہ فاطمہ، مولا علی، حسنین کریمین اور جڑے میں تاڑے سامنے ان شیر پڑھا لگایا۔ ایک مرتبہ پھر فرمائش ہوئی ہے میں چاہنا یا اونا ہستیاں دا تذکرہ شیران دے اندر بھی کیتا جائے، اس شیر دے اندر حسنین کریمین دا بھی تذکرہ وے، اس شیر دے اندر حضرت علی دا بھی تذکرہ وے، نبی پاک علیہ السلام دا بھی تذکرہ وے۔ تے میں تے محبت پیار دے نال کہنا یا حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے۔ اور جس دن دا پڑھیا میں رب دے قرآن نو سینے لایا سونے مصطفیٰ دے فرمان نو، اور جس دن دا پڑھیا میں رب دے قرآن نو سینے لایا سونے مصطفیٰ دے فرمان نو، اور چھوڑ پرا چھوڑ پرا ذکر کتاب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے۔ اوہ حیدر قرار سانو جان تو بھی پیارے نے، حسن و حسین ساڈی اکھیاں دے تارے نے، حیدر قرار سانو جان تو بھی پیارے نے، حسن و حسین ساڈی اکھیاں دے تارے نے، اور جنتی نواب نے نواب رہن دے،
لوگ کہندے نے اے اہل بیت نوں نہیں مانتے اور مسلمانوں جڑا مولا علی نوں نہیں مانتا اسی اونوں بھی لعنتی سمجھنے آ جڑا حسنین کریمین نوں نہیں مانتا وہ بھی لعنتی ہے جڑا سیدہ فاطمہ نوں نہیں مانتا وہ بھی لعنتی ہے حضرات عرض کر رہا وا حیدر قرار سانو جان تو بھی پیارے نے حسن و حسین ساڈی اکھیاں دے تارے نے او جنتی نواب نے نواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے خزینیاں دی بات نہ نگینیاں دی بات کر کملیا حضور دے پسیلے دی بات کر خزینیاں دی بات نہ نگینیاں دی بات کر کملیا حضور دے پسینے دی بات کر اور چھوڑ پراں چھوڑ پراں ذکر غلاب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے محشر دے دل جدوں تپنے ستونا ہے چاچا جی محشر دے دل جدوں تپنے ستونا ہے آمینہ دلال ساڈے کام ہونا ہے محشر دے دل جدوں تپنے ستونا ہے آمینہ دلال ساڈے کام ہونا ہے میرے نے غلام اللہ میرے نے غلام تو حساب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے آقا علیہ السلام دعا کرتے ہیں اللہم ہؤلائی آل بیت فاذہب عنہم الرجس وطہرہم تطہیرا اور حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ نے جدو یہ منظر دیکھیا وے ایمان جوش مارتا وے ایمان تازہ ہوندہ وے عرض کر دیا نے سونیا کیا میں تاڑی اہل بیت دے اندر نہیں آقا علیہ السلام فرمان دے لے انتی علی مکانک و انتی علی خیر اے سلمہ تو اپنی جگہ تے ٹھیک ہے تو خیر دے وے اللہ پاک نے تینوں میری بیوی بنا کے میری اہل بیت دے اندر شامل کر دیتا وے نبی پاک دیا بیوی نبی پاک دیا اہل بیت نے اور جڑا نبی پاک علیہ السلام دیا بیویانو اہل بیت نہیں ماندا اور قرآن دا بھی منکر ہے اور نبی پاک دا بھی گستاخ ہے اور قرآن دا بھی منکر ہے اور نبی پاک دا بھی گستاخ ہے حضرات عرض کر رہا وا آل رسول اہل بیت تذکرہ ہو رہا وے حضرات پچھلے جمعے دے اندر حسنین کریم احمد نال محبت پیار کرم دے فائدے بیان کیتے گئے آئیے میں توجہ فرمانا نبی پاک علیہ السلام دے کول نجران دے عیسائی آئے نے اللہ پاک نے آیت مباہلہ نازل فرمائیے اللہ پاک فرمان دے نے فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ اللہ کا قرآن اعلان کر رہا ہے فرما دیجئے تسی اپنے بیٹے لے کے آؤ اسی اپنے بیٹے لے کے آنے تسی اپنیاں عورتاں اسی اپنیاں عورتاں تسی اپنے آپ لو اسی اپنے آپ لے کے آنے پھر اللہ دے کولوں دعا کرنے جڑے جھوٹے نے اولا
تے اللہ پاک دی لعنت آئی ہے مسلمانوں نبی پاک علیہ السلام نے سیدہ فاطمہ نو بلایا وے حضرت علی نو بلایا وے حسنین کریمین نو بلایا وے انہاں نو بلا کے اسے وجہ تو اور نعرہ لگاندے نے جنہوں 5 تن دے نال پیار نہیں او دے کلمے دا اور بولدے نے جنہوں 5 تن دے نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں اسی بھی کہنے جنہوں 5 تن دے نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں اگلی بات اے بھی کہو جڑا منکر چوں یاراں دا او دے کلمے دا بھی اعتبار نہیں جڑا منکر چوں یاراں دا او جنت دا حقدار اسی تے کہنے جنہوں 5 تن دے نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں اسی کہنے جڑا منکر چوں یاراں دا او جنت دا حقدار او جنت دا حقدار نہیں آئیے مسلمانوں جڑا 5 تن دا منکر او لعنتی ذرا توجہ فرمایو جے جڑا 5 تن دا منکر او لعنتی او بے ایمان حضرات عرض کر رہا وا جڑا نبی پاک دیاں بیویاں دا منکر فیصلہ تسی کرنا وے او کون ہو سکدا وے جڑا نبی دیاں بیویاں دا منکر ہووے او بھی لعنتی ہے نبی پاک علیہ السلام دیاں بیٹیاں دا جڑا انکار کرے او بھی لعنتی ہے آئیے اللہ دا قرآن اعلان کر رہا وے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم مومنان نبی پاک علیہ السلام اپنیاں جانا تو ود کنے وازواجہ امہاتہم نبی دیاں بیویاں مومنان دیاں ماواں نے ایک بندہ کہندا میں نبی دیاں بیویاں نو اپنیاں ماواں نہیں مندا میں کیا تو ماواں نہ من اللہ نے بھی مومناں دیاں ماواں کیا وے منافقاں دیاں ماواں او بے ایماناں دیاں ماواں جڑے منافق نے اونا دیاں ماواں نے کیا بے ایماناں دیاں ماواں نے کیا جنہ سینیاں دے اندر صحابہ دا بغض نبی دیاں بیویاں دا بغض اونا لعنتیاں دیاں ماواں نے کیا اللہ نے شروع تو اعلان فرما دیتا وے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم نبی پاک علیہ السلام مومنانو اپنیاں جانا تو بڑھ کے نے اور نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے مومنہ دیاں ماواں نے حضرات درد کر رہے ہیں ازواج مطہرات اللہ دیاں کتنا مقام ہے کوئی عمل کرے ایک عمل کرے اکارا اجر دیتا جامداوے نبی دیاں بیویاں عمل کرن اللہ پاک دوہرا اجر عطا فرمان دے نے اے نبی دیاں بیویاں دی شان ہے نبی دیاں بیویاں دا مقام ہے اے نبی دیاں بیویاں دی عظمت ہے اور جنہ ماواں نو اللہ پاک دوہرا اجر عطا فرمان اونا ماواں دے نال اسی کیوں محبت نہ کریے اونا دی عظمت شان بیان کیوں نہ کریے جڑا اونا دے بارے بکواس کرے اسی انو لعنتی کیوں نہ کہیے حضرات درد کر رہے ہیں مسلمانوں جب تک زندگی ہے جسم دے اندر جان ہے منہ دے اندر زبان ہے اسی نبی پاک علیہ السلام دیاں بیویاں دا تذکرہ کر دے رہاں گے اونا دا ادب و احترام کر دے رہاں گے جڑا اونا دی شام دے اندر گستاخی کے کر داوے اسی انہوں بھی لعنتی تے بے ایمان کہندے رہاں گے اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ للہ ورسولہ وتعمل صالحا نؤتها اجرها مرتين واعتدنا لها رزقا كريما اللہ پاک قرآن اعلان کر رہا وے حضرات درد کر رہا وے اللہ پاک قرآن اعلان کر رہا وے تاڑے اندروں جڑا اللہ دے رسول دا تابعدار بن جائے
اللہ پاک انہوں دوہرا اجر عطا فرمان گے، دوہرا اجر عطا فرمان گے، اور انہاں واسطے اللہ پاک نے بہترین روزی تیار کی دیئے۔ حضرات درد کر رہے ہیں جدو صحابہ نو پتہ چلیا نبی پاک علیہ السلام فرماندے نے تاڑے اندروں بہترین ہووے جڑا میرے تو بعد میریاں بیویاں دا ادب کرے، میریاں بیویاں دا احترام کرے، وہ بندہ بہترین ہے۔ حضرت عبدالرحمن بن عوف نے اپنا باغ ویچ کے یہ جڑا سارا مال نبی پاک علیہ السلام دیا بیویاں دے نشاور کر دیتا، انہاں نو دے دیتا۔ حضرات درد کر رہے ہیں اے جڑے میرے نبی دے صحابہ نے آل رسول دے نال پیار کرنے والے، اہل بیت دے نال پیار کرنے والے، نبی پاک علیہ السلام دیا بیویاں دا ادب تے احترام کرنے والے، میں آل رسول دے ایک موتی دا تاڑے سامنے تذکرہ کرنا چاہنا آیا۔ مسلمانوں اسی آل عباس نو بھی ماننے یا، آل حارث بن عبد المطالب نو بھی ماننے یا، اسی آل عقیل، آل جعفر، آل علی، اسی نا تمام دات بہت احترام کرنے یا۔ حضران درد کر رہے ہیں حضرت جعفر کون ہے؟ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا بڑا بھائی ہے۔ یہ جنگ معطا دے اندر مسلمانہ دا علم اینا دے ہاتھ دے اندر ایک ہاتھ کٹیج جاندہ وے، دوسرے ہاتھ دے اندر پکڑ دیندے نے، دوسرا ہاتھ کٹیج گیا، یہ بازوان دے نال یہ جڑا علم اپنے سینے دے نال لا لیندے نے۔ حضرام درد کر رہے ہیں آخرکار یہ شہید ہو جاندے نے۔ حضرام درد کر رہے ہیں حضرت عبداللہ بن عمر صحابہ نو کنی محبت آل رسول دے نال، کنا پیار آل رسول دے نال۔ حضرام درد کر رہے ہیں حضرت عبداللہ بن عمر دے جڑے بیٹے نے جدو حضرت جعفر دے بیٹے نو دیکھ دے کہندے السلام علیکہ یا ابن ذی الجناحین، اے دو پراں والے آدھے بیٹے اللہ پاک نے حضرت جعفر نو جنت دے اندر نبی پاک نے فرمایا دو پر عطا فرما دیتے۔ اے او لوگ نے جڑے دین دی خاطر قربانیاں دین والے، اے او لوگ نے جڑے دین دی خاطر حضرات درد کریں اپنا مال لٹان والے۔ اسی کیوں انہاں دا ادب نہ کریے، انہاں دا احترام کیوں نہ کریے؟ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کون؟ ابو بکر آل رسول دے نال پیار کرنے والے ابو بکر، اہل بیت دے نال پیار کرنے والے ابو بکر۔ آج کوئی ابو بکر دے بارے بکواس کرے سانو ہرگز برداشت نہیں، جڑا آل رسول دے بارے بکواس کرے وہ بھی لعنتی ہے، جڑا حضرت ابو بکر نو مندہ بولے ساڈے نزدیک وہ بھی لعنتی ہے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ پتہ کی کہندے نے والذی نفسی بیدی لقرابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الی ان اصل من قرابتی۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ پتہ کی کہندے نے او مسلمانوں قسم منو اس ذات جس دے ہاتھ دے اندر میری جان ہے، یہ کون کہہ رہے ہیں؟ حضرت ابو بکر کہہ رہے ہیں قسم اس ذات جس دے ہاتھ دے اندر میری جان ہے، منو اپنے رشتے داراں دے نالوں ود کے نبی دی آل، نبی دے آل اور اہل بیت دے نال حسن سلوک کرنا زیادہ بہتر ہے۔ حضرت ابو بکر کہہ رہے ہیں اپنے رشتے داران دے نالوں بڑھ کے نبی پاک علیہ السلام دے رشتے دار ایسا سمجھ لو مینوں زیادہ محبوب نے، زیادہ محبوب نے۔ کون کہہ رہے ہیں؟ حضرت ابو بکر کہہ رہے ہیں۔ اور جڑا ابو بکر اپنے رشتے داران تو بڑھ کے آل رسول اہل بیت نوں محبت پیار کرے اور ایسی شخصیت کے بارے زبان کھولن تو پہلے 1000 دفعہ سوچنا چاہیے۔
او کوئی بندہ چاند کی طرح منہ کر کے تھکے تھک واپس وہ چہرے تے آئے گا، چند کا کوئی نہیں بگڑے گا، چند کا کچھ نہیں بگڑے گا۔ آج کوئی حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دے بارے بکواس کرے، حضرت ابو بکر دنیا تے سن تے نبی پاک دے نال سن، دنیا تے سن نبی پاک دے صلوات و سلام دے نال سن، دنیا تو گئے۔ حضرت ابو بکر دی قبر کتے پہ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، نبی پاک علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جدو قبرہ جو اٹھایا جائے گا، ایک سیڈ تے ابو بکر ہوں گے، ایک سیڈ تے عمر ہوں گے، ایک سیڈ تے تھوڑی عظمت ہے، تھوڑی شان ہے۔ حضرات درد کر رہے ہیں حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دے نال پتہ سی محبت کیوں کرنے ہیں، انہوں نے آقا دے نال محبت کی دیئے، آقا دے نال پیار کی دعوے، اسی حضرت ابو بکر دا ادب حصو کرنے ہیں، انہوں جند جان مال نبی پاک علیہ السلام دے اشاریاں تو قربان کر دیتے۔ آئیے مسلمان وسی ابو بکر دے نال محبت دے پیار پتہ کیوں کرنے یا آقا دی وجہ تو کرنے یا حضرت ابو بکر فرماندے نے ارکبو محمدن فی اہل بیتی محمد صلی اللہ علیہ وسلم دا اہل بیت دے بارے آپ دا خیال رکھیا کرو، ایک کون کہہ رہے ہیں؟ حضرت ابو بکر تلقین کر رہے ہیں نبی دی اہل بیت دا خیال کریا کرو۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ کون عمر ہے؟ آقا فرماندے نے عمر جس گلی تانی تو ننگ جائے شیطان تینوں دے کے رستہ تبدیل کر جاندہ وے، شیطان نو عمر پسند نہیں، آج بھی کئیاں منافقانو میرے عمر دا نام پسند نہیں، آج بھی کئیاں شیطانانو میرے عمر دا نام پسند نہیں، میرے عمر پسند نہیں۔ حضرت عمر کون ہے؟ حضرت عمر اللہ دے کولو دعا کر دینے اللہ جدو تیرا نبی دنیا تے تشریف فرما سی، نبی دے ذریعے تیرے کل بارش دا سوال کرنے سا تے تو بارش برسا دینا سے، اور نبی دنیا تو جلے گئے نے اللہ، اور نبی دے چاچے عباس دے ذریعے تیرے کل بارش دا سوال کرنے بیان کرنے والے بیان کر دینے، اللہ پاک نے بارش برسانی شروع کر دیتی ہے۔ کون عمر ہے؟ نبی پاک دا مرید بھی بن کے آیا وے، مراد بھی بن کے آیا وے۔ کون عمر ہے؟ آل رسول دے نال پیار کرنے والا، اہل بیت دے نال پیار کرنے والا۔ حضران درد کر رہا لوگ صحابہ تے تبرہ بازیاں کر دینے، نال نال اہل حدیثہ تے بھی تبرہ بازیاں کر دینے۔ جناب اہل حدیث آل رسول نہیں مان دے، اہل بیت نہیں من دے، اور مسلمانوں جڑا آل رسول اہل بیت دی گستاخی کرے وہ دنیا دا بدترین انسان ہے، وہ لعنتی و خبیث ہے۔ حضرات پتہ سکی کہ نیا آل رسول اہل بیت دے نال محبت کرنا امام دی نشانی ہے، آل رسول اہل بیت دے نال پیار کرنا ہدایت دی نشانی ہے۔ ایسی کی دلیل ہے آقا علیہ السلام فرماندے نے یا ایوہ الناس انی ترکت فیکم ما ان اخذتم بی لن تزلوا کتاب اللہ و اطرتی اہل بیتی۔ آقا علیہ السلام فرماندے نے تاڑے اندر میں دو باری چیزاں چھوڑ کے جا رہا ہوں، ایک رب دا قرآن دوسری میری عطرت اہل بیت۔ حضرات توجہ فرمائیو جے اللہ دے رسول فرما رہے ہیں ایک رب دا قرآن اس نو مضبوطی دے نال تھام کے رکھو گے گمراہ نہیں ہوگو گے۔ دوسری میری عطرت اہل بیت، میں تے وضاحت کرنا چاہنا یا پتہ اہل بیت دا نبی پاک
پاک علیہ الصلوۃ والسلام نے کیوں تذکرہ کیتا وے اہل بیت آل رسول دا عقیدہ قرآن و حدیث والا آل رسول اہل بیت گھوڑیاں دی پوجا کرنے والے نہیں سن آل رسول اہل بیت یا علی تے یا حسین دے نعرے لگان والے نہیں سن آل رسول تے اہل بیت غیراں دیاں نظروں نیازاں دین والے نہیں سن آل رسول تے اہل بیت او نام دا عقیدہ قرآن دے مطابق اونا دا کردار قرآن دے مطابق اونا دی فضیلت قرآن دے مطابق حضران درد کر رہے ہیں ایسے دعا کانے فرمایا وے لن تزلو کتاب اللہ و اطراتی اہل بیتی قرآن مضبوطی دنال یعنی میری اطرت اہل بیت مضبوطی دنال حضران درد کر رہے ہیں اہل بیت دے نقش قدم تے چلائیں گے اللہ پاک قبر دے اندر آسانی کر دوے گا آل رسول اہل بیت دے نقش قدم تے چلائیں گے اللہ پاک حشر دے اندر آسانیاں کر دوے گا آل رسول اہل بیت دے نقش قدم تے چلائیں گے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اتو حوض کوثر دا پانی نصیب ہو جائے گا آل رسول اہل بیت دے عقیدے جیسا سادہ عقیدہ ہوئے گا انہاں دے نقش قدم دے چلائیں گے کل قیامت والے دن نامہ اعمال سچے ہاتھ دے اندر پکڑائے جان گے حضرات درد کر رہے ہیں لوگ کہندے نے آل رسول اہل بیت دا تذکرہ نہیں کرتے انہاں نوں مانتے نہیں آئیے ساڈے پیغام تے غور کیجئے ساڈی دعوت تے غور کیجئے آل رسول اہل بیت دے نال محبت تے پیار کران گے انہاں دے نقش قدم تے چلان گے کل صراط تو صحیح طریقے دے نال گزرنا نصیب ہو جائے گا آل رسول دے اہل بیت دے نقش قدم تے چلان گے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ساتھ نصیب ہو جائے گا آل رسول اہل بیت دے نقش قدم تے چلان گے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال جنت دا داخلہ نصیب ہو جائے گا حضران درد کر رہے ہیں اللہ دے رسول نے قرآن تے اپنی اہل بیت دا تذکرہ کٹھیاں فرمایا وے میں تے کہنا آیا قرآن بھی آلہ وے اہل بیت والے بھی آلہ نے آل رسول والے بھی آلہ نے قرآن بھی آلہ وے آل رسول تے اہل بیت والے بھی آلہ نے میں اگلی بات بھی کہنا چاہنا آیا جڑا قرآن دا منکر ہے وہ بھی لام دیے جڑا کہندا وے اصل قرآن نہیں وہ بھی لام دیے حضرات درد کر رہے ہیں جڑا قرآن دا منکر ہے قرآن نو صحیح نہیں ماندا حضرات اسی انہوں مسلمان نہیں جماندے اسی طرح ہی جڑا آل رسول تے اہل بیت دا منکر ہے وہ بھی لام دیے حضرات درد کر رہے ہیں کون اہل بیت کون اہل بیت اہل بیت دا جڑا گستاخ ہے وہ لام دیے کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا چھیاں بندیاں تے اللہ پاک تے میرے سمیت تمام نبیاں دی لعنت ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اونا چھیاواں دے اندر اونا چھواں دے اندر او بندہ جڑا آل رسول اہل بیت دا ادب و احترام نہیں کردا اس بندے تے اللہ دی بھی لعنت ہے میری بھی لعنت ہے تمام نبیاں دیاں لعنتاں نے حضران درد کر رہے ہیں آل رسول اہل بیت اتنی عظمت ہے اتنی شان ہے اتنا مقام ہے جڑا آل رسول اہل بیت گستاخ او دے تے اللہ دی لعنت ہے نبیاں دی لعنت ہے آمینہ دے لال دی لعنت ہے اسی بھی اس بندے تے لعنت بھیجنے آ جڑا آل رسول اہل بیت گستاخ ہے اسی نال اے بھی کہنے آ جڑا صحابہ دا گستاخ ہے او بھی لام دیے حضرات درد کر رہے ہیں جڑا آل رسول اہل بیت دا گستاخ ہے او جہنمی ہے او دا ٹھکانہ جہنم ہے حضرات درد کر رہے ہیں آل رسول اہل بیت دے نال بغض رکھنے والا دنیا تے بھی ذلیل ہوئے گا قبر دے اندر بھی ذلیل ہوئے گا حشر دے اندر بھی ذلیل ہوئے گا آخر کار اس جہنم دے اندر سٹ دیتا جائے گا
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا والذی نفسی بیدہ لا یبغضنا اہل البیت احد الا ادخلہ اللہ النار۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے قسم اس ذات جس دے ہاتھ دے اندر میری جان ہے، جس دے دل دے اندر میری آل رسول اہل بیت دا بغض ہے الا ادخلہ اللہ النار۔ اس بندے دا ٹھکانہ جہنم ہے۔ حالے بھی کوئی بندہ سانو اے کہے اے آل رسول نہیں ماندے، اے اہل بیت نہیں ماندے، اے کھلم کھلا جھوٹ ہے۔ حضرات درد کر رہا وا اسی آل رسول اہل بیت اور نبی پاک دیاں ساریاں بیٹیاں نو ماننے ہاں، نبی پاک دیاں بیویاں نو ماننے ہاں۔ اے تے بندہ انکار کرے نبی دیاں بیٹیاں دا، انکار کرے نبی دیاں بیویاں دا، پھر کہے میں اہل بیت نو منن والا ہاں، میں اہل بیت دا حبدار ہاں۔ ایسے بندے نو اسی نہ تے آل رسول دا حبدار ماننے ہاں، نہ اہل بیت دا حبدار ماننے ہاں۔ اور جیڑا آل رسول اہل بیت نو منن والا وے او نبی دیاں تمام بیٹیاں نو مندا جے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں تمام بیویاں نو مندا وے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بیٹیاں نو مندا وے۔ حضرات عرض کر رہا وا اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آل رسول اہل بیت بڑا ادب و احترام ہے۔ جڑا آل رسول دا گستاخ ہے او تے اللہ دی بھی لعنت ہے، تمام نبیاں دی بھی لعنت ہے، اس بندے تے مومناں دیاں بھی لعنتاں نے۔ تے جڑا آل رسول اہل بیت دا گستاخ ہے او بندہ جہنمی ہے۔ او بندہ کون ہے؟ وہ سارے نہیں بول۔ ہن تہاڈے سامنے میں ایک ایسا شعر پڑھن لگایا جس دے اندر اللہ پاک دا بھی تذکرہ ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا بھی تذکرہ ہے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں دا بھی تذکرہ ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں دا بھی تذکرہ ہے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا بھی تذکرہ ہے۔ اور شعر سنن دے باوجود بھی کوئی بندہ سانو کہے اے مندے نہیں، اصل وچ منن والے ہی اسی ہیں، اصل دے وچ منن اسی تے کسی دا انکار کردے ہی کوئی نہیں، اسی تے انکار اور جڑا کہے نبی دی ایک بیٹی ہے تین بیٹیاں ہی کوئی نہیں، دسو جڑا ایک مندا وے او مندا وے، جڑے چون مندے نے او مندے، جڑے چار نو مندے نے۔ اللہ سونے دے جلال ورگا کسے دا کامل جلال کوئی نہیں۔ اور توجہ میرے آنے کرو کی مسئلہ ہے؟ اللہ سونے دے جلال ورگا کسے دا کامل جلال کوئی نہیں، میرے نبی دے جمال ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ او لکھا یوسف دے جان والے کروڑا عیسیٰ دے منن والے، او لکھا یوسف دے جان والے کروڑا عیسیٰ دے منن والے، میرے نبی دے بلال ورگا کسے دا بیلی بلال کوئی نہیں۔ خدیجہ پاکے
حفصہ پاکے حبیبہ پاکے جڑا نبی دیاں بیویاں نو پاک نہیں مندا او خود نہ پاکے او بولو خود نہ پاکے خدیجہ پاکے عائشہ پاکے حفصہ پاکے حبیبہ پاکے زینب پاکے رقیہ پاکے کلثوم پاکے بطول پاکے زینب پاکے رقیہ پاکے کلثوم پاکے بطول پاکے حسنین پاکے علی بھی پاکے میرے نبی دی ہر بیوی پاکے میرے نبی دے اہل و عیال ورگا کسے دا اہل و عیال کوئی نہیں صدیق سونا صدیق سونا فاروق سونا غنی بھی سونا علی بھی سونا جو صحابہ نال پیار ہے وہ دی سبحان اللہ دی آواز آنی چاہیے صدیق سونا فاروق سونا غنی بھی سونا علی بھی سونا نبی دے یاراں نبی دے یاراں دے ایمان ورگی کتے نہیں ملتی مثال کوئی نہیں اللہ سونے دے جلال ورگا کسے دا کامل جلال کوئی نہیں کمال آدم تو لے کے عیسیٰ کمال آدم تو لے کے عیسیٰ جمع رسولان دے سارے کر لو مولانا ربانی صاحب اللہ پاک نے صحت دیتا نصیب ہے کمال آدم تو لے کے عیسیٰ جمع رسولان دے سارے کر لو میرے نبی دے ایک برابر کسے دا کامل کمال کوئی نہیں میرے نبی دے ایک برابر کسے دا کامل کمال کوئی نہیں میں پوچھیا مانو نیما حلیمہ کوئی سونا مدنی تو ڈیر ہووے میں پوچھیا مانو نیما حلیمہ کوئی سونا مدنی تو ڈیر ہووے جواب ملیا جواب ملیا نہ اے نہ سونا کسے نے جنیا ہے بال کوئی نہیں جواب ملیا نہ اے نہ سونا کسے نے جنیا ہے بال کوئی نہیں اللہ سونے دے جلال ورگا کسے دا کامل جلال کوئی نہیں اس شعر دے اندر اللہ دا بھی تذکرہ ہے اور نبیوں دا بھی تذکرہ نبی پاک دی اہل بیت آل رسول دا بھی تذکرہ اور نبی دے صحابہ دا بھی تذکرہ اسی شعراں دے اندر بھی تذکرے کرنے دے آل رسول دے اہل بیت دے کرنا ہے حضرات اسی قرآن دی آیتاں پڑھیے آل رسول دے اہل بیت دے تذکرے کریے حدیثاں پڑھ پڑھ کے
آل رسول تے اہل بیت دے تذکرے کریے تے کوئی اٹھ کے کہے اہل حدیث آل رسول اہل بیت نو نہیں مانتے، اے کھلم کھلا جھوٹ۔ انشاءاللہ الرحمن اگلا جمعہ بھی اہل بیت کے حوالے دے نال پڑھایا جائے گا۔ تاکہ اندروں تقریباً مینوں امید ہے کہ کوئی بندہ بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں نواسیاں نواسے نہیں دس سکتا۔ پتہ کسے نوں کنیاں نواسیاں تے کنے نواسے؟ اے دے اندر تہاڈا قصور کوئی نہیں، تہاڈا قصور بولو، تہاڈا قصور تانوں دسیا ہی نہیں گیا، تانوں دسیا ہی جڑا دشمن ہے نا، دشمن صحابہ دا، نبی پاک دیا بیویاں دا جڑا منکر ہے، نبی پاک دیا بیٹیاں دا جڑا منکر ہے، انہیں نبی دیا بیٹیاں دا انکار کرن دی وجہ تو نبی دیا نواسیاں دا تذکرہ کرنا ہی چھڈ دیتا۔ انشاءاللہ الرحمن جڑا بندہ کہ اگلا جمعہ پڑھے گا ٹائم دے نال آ کے توجہ نال سنے گا، انہوں نبی پاک دیا نواسیاں بھی یاد ہو جان گیا، نواسے بھی یاد ہو جان گے۔